بن آدم رحمت اللہ علیہ فرمایا بادشاہ چھوڑ دے جوان نے فقیری کو اپنائے ایک دیوار ایک دکان دوتے ویندن بنتے سودا گندنا سودا گندتے جوانا گندہ کھڑے تے دکان دے جو کوئی شے چاہتے اپنے منہ دے اندر تے رکھے نے جس ویلے جوان واپس آئے آدھے یار بغیر پوچھے دکاندار کروں تا یہ چیز کھا دی آئی ہے ان دا معاوضہ نہ دیتا ہوئے فرمایا چل دیا جوان گھر دے اندر گئے رات دا ستے آنکھ لگیے نیندر دے اندر دیتا پہ دو فرشتے نا آدھنے وہ بندہ ہے جڑا بغیر پوچھے دکاندار کنو کوئی چائے چاہتے کھا گیا اللہ نے جنت دے اندر انہا مکان جھکا کر دیتے جنت دے اندر درجے جھکے کر دیتے نا سویرے جوان اٹھ دے وال دکان دے اتے ویندے سودا گھندے جتنا شاید چاہتی ہے اتنا ان دی دکان دے اندر رکھیں دے والی شادی نماز ادا کریں دے اللہ دا ذکر کریں دے جوان کو ندر آویں دیئے وہ رات کو جلے ستا کر سونے نبی دے درود پڑھ دے تے کو ندر آوے اللہ دا ذکر کریں دے تے کو ندر آوے سبحان اللہ ہاں تو تجربے لے رات دا سن دے وال موبائل لے دے ہاتھ دے نال تے سیر اپنے کان دے نال رکھے سی تے گامن سن دے ندر آگئی جہی حالت دے اندر ظالم موت آگئی کیا پتا قبر جہنم دا بارن بڑھ وجے جوان عشاء دی نماز ادا کیتے سی عشاء دی نماز ادا کرتے اللہ دا ذکر کرنے جوان کو ندر آگئی ہے رات دا والدے دے ندر دے اندر دو فرشتے نا آپا دے اندر ایک دوجہ دعا دیکھڑن یارا ان دکاندار کو دکاندار دا حق واپس کر دیتے اللہ نے جنت دے اندر والدرجے بلند فرما دیتے نا اللہ نے جنت دے اندر والو مقام عطا فرما دیتے آمد کوئے گبے اللہ والے دے دروازے دے گنج اللہ